السلام علیکم۔ پنجابی لوک ریت 43۔ چغل۔ دوستو، اس توں پہلاں کہ اسیں دسیے ایہہ چغل کی اے، میں درخواست کراں گا کہ سبسکرائب کرو ساڈے چینل نوں اور ایہدی چوکھے سارے سجناں متراں نوں دس پاندے رہوو، تاں جو ایہدا پسارا وڈا ہو سکے۔ تے چغل تے گل کرنے۔ چغل اُلو ورگا اک پنچھی، جیہنوں سورج دے چانن وچ کجھ نہیں دسدا تے گھرنیاں، کھولیاں یا درختاں دیاں کھوڑاں وچ ایہہ لکیا رہندا ہے۔ رات ویلے چغل اڈدا ہے تے جیا جانوں مار کے کھاندا ہے۔ ایہنوں بل بتوری وی کہیا جاندا ہے۔ چغل وی اُلو واکن ہی منحوس یا نحس گنیا جاندا ہے تے جتھے ٹکانا کر لوے، اوہ گھر برباد ہو جاندا ہے۔ تے اک ہور گل، جیہڑے بندے چغل خور ہوندے نیں، اوہناں نوں وی چغل کہیا جاندا ہے۔ غین جیہڑی اوہ ساڈی گاف وچ وٹ جاندی ہے۔ تے فلانا جی بڑا چغل اے، اوہدے کولوں بچنا۔